اندر آ منجو جڑے باہر بیٹھی ہو کونی یار ایڈی سردی یا جڑے اٹھی گئے نسانوں کو کہا آکھ پہ باؤ یا تسی منجو ساہ کڈو یا اگے آ منجو یہ جڑی پہلی صف ہے وہ خالی پئی ہے توڑی لوری والے تو میں کچھ دیکھ نہیں سکتے جو میں محرم میں انہاں نال سیدھیاں کرن رہی ہوں اگے آ منجو گے تساں یار اگے آ منجو سن جتی پئی راوے فوج صاحب کوئی نہیں چاہتا میں تے گھنڈے سن اگے آؤ گے تسیں بیر بڈڑے بیٹھے اگے آ منجو مہربانی کرو کربلا ہوا تک ہائے دری ایک سیٹ کر اس علاقے دے سادات عظام ملت دے شہداء بانی مجلس انہوں دے خاندان دے عزیز بزرگ جائے محروم دے سال ثواب دی مجلس سے ایک سلوات مل کے انہوں نے روح کو ثواب پہنچاؤ ایک گھنٹہ مومن مجلس نہیں سن سکتے یہ واسطے میں سدھیاں کرنا بھاندا گھٹ بندہ گواں جیڑا بندہ گھنٹہ مجلس سن نہیں سکتا وہ کربلا کو سمجھیا پہلا تیر کو لگیا بھجدا بھجدا لوریاں آیا کھڑا ہویا کنگر کہروں آیا ودا ہویا ابھی ہلائے ودا ہویا خدا دے بندے اصل عقیدہ کمزور تھی نہ بندے یہ 5-7 بندے میں دے دا میں نے دی خوشامد نہ میرے پیو کی دی نہ ڈاڑے کی تھی ایک کال میں کوئی یوسف چاہتے 7 گھنٹے میں بیٹھا رہی ممبر تے 7 گھنٹے بیٹھا رہی میں دی خوشامد کھڑا کریں نا تو جلے میں لنگر دے گیا اتھو بندر جلے پرات پہ پین دین پورا پرات ایک بندہ پی گئے ڈٹھے مجلے سے جو نہیں آیا حسد نہیں کریں دے نا بخیرہ حسن دی گالے لنگر حسین دے تیرے میرے پیو دے کھاؤ مگر ایک مجلس ہی تباؤ حیدری چاچا دنیا اتنی گمراہ ہے لوگوں کو پتہ نہیں ایویں خام خاتے نا دے شیعہ بنے ودن خدا دے بندہ ان اصحاب شیعہ نہیں سجاتا حسین کو محبت شاہ زاق کریں دے پیچھو موبائل نہ لکھے دیں انہاں دی آت پرچنڈ کریں نا پیچھو گال نہیں کریں بس باہر سے سخت گال نہیں کریں دے بندے دے پوتر پڑھو موبائل نہ کریں دے بیر سیر گنوان تے اتنی جرات ہی کہیں تھی کونی جو میں صاحب ارشد پوتر نہ ہوں تو میں کو کوٹے نہ آئے میرے پیو ڈاڑے اساں اور کریں دے حقیقت ہیں چاچا وہ جیڑا موبائل نہ کھیدا بیٹھے واتو کو باخت لگنے اور بولو تو صحیح خدا دے بندے ان مقصد ہے مجلس کو مجلس ہی نہیں سمجھے دا نا بھاویں ذاکرے بھاویں سوزیے تے بھاویں کوئی آزادار ہے جرا موبائل نال ایڈے گھڑی پیا رہے تھی اے جیڑا بندہ مجلس وچ آوے تے کھیڈے موبائل نال او مجلس کو مجلس سمجھے دے واتا تے پتہ نہیں کہندے پاسے نال سجاد رات بیٹھا روندے واتا کیدا کڈے گیا اگر امام ہک مجتہدہ ونجے اسا ودی ہوندے بے کتھا بلامنے پرہیزگاری میں تے جتھا امام آوے تے بندے کھیڈے نو تھا بہ کے موبائل نہ کوئی ذاکری بانی میرے یار دوست یادن بھرا یادن یار سخت گالی نہ کیتیاں کر بانی نہ سدے سن میں کہ خدا دے بندے رزق بانیاں دیونے یا باہر میں دیونے حیدری ہوں بھی دوسرے کاوڑے بٹن تے انہاں نعرے چ نہیں شامل تھے نہیں نہ عقیدہ اے زنگ لگی ودی ہے نا اے مولوی صاحب قبلہ زید
رزق دا پیو دے اختیار چ نہیں، پیو دے اختیار دے بول بھرا دے پتریر دے ہیں چاچا، رزق دیونے مالک ایویں نا۔ ہاں عقیدے اگر مضبوط ہوئے نا نہ تے گلا نہ ہوئے نا، عقیدہ کو زنگ لگ دی میں دیئے۔ میں گل کیتی ہے بشیر میں دلیل دیواں، یہ جڑے 10-15 منٹ آنے تے اٹھی ویندے تے لنگر تے تشریف گن ویندے تے وقت مجلس وچ نہیں آندے، انہوں بے بختاں کو یہ پتہ نہیں چھڑا لنگر نہیں، خدا دا بندہ تو ہی گھر نال محبت کر تے کو پتہ ہی نہیں کہ حسین کئی کو آدن، حسین کو آدن جے نانے دا قرضہ نہیں رکھا۔ مل کے تھوڑا باز کھول سوزی ذاکر مولا تے تسی بولے کرو چنگیاں گلاں تے، اگر میں غلط کراں تو کوئی اختیارات دیندا پیاں، یہ اختیارات کوئی نہیں دیندا محبت شاہ۔ میں گل غلط کراں کہیں دے خلاف یا میں غیبت کراں اے حسین دی قبر ہے، بخیلت کراں مولا میں کو سزا دے، میں کریں دا سچیاں میرے رگاں چ خون ہے پیر صابر حسین شاہ دا، سدھیاں کریں دا گھاٹ بندہ کو باندھا، انہاں کو اختیارات رہے، اگر میں غلط کراں تو خلاف ذاکراں یا سوزیاں یا ان آزاداں اٹھی کے میں کو ٹوک سکتے ہو، ممبر تو لہا سکتے ہو، اگر حقیقت ہوئے بول تو صحیح میرے نال۔ ہر بندے دے مقدر وچ نہیں، ہر بندے دے نصیب وچ نہیں کہ مظلوم دی پھوڑی بچھاوے۔ تھوڑے بندے بولیں دے پہ ہو جی میں ہر بندہ پھوڑی نہیں بچھیندا، ایویں ہر بندہ پھوڑی تے آندا نہیں، تے جیڑا بندہ آوے تے ہر زبان حسین دی ذکر چ بولیندی نہیں۔ کیڑی زبان بولیندی؟ جیڑی زبان اللہ کو پسند ہوئے، آل محمد 5 12 14 کو چنگی لگے، او زبان حسین دے ذکر چ بولیندی۔ 27 فروری سالانہ جلسہ ہو سی، 27 فروری اج کی تاریخ 2 24-25 دیاں بعد ٹھیک 8-9 بجے شروع تھی ویسی، لنگر دا وسیع انتظام ہو سی، ملک دے ذاکر ہو سن، آخر تے میرا بھائی پڑھ سی غلام جعفر جو توئی سے 2-4 سال جلسے تے نہیں آئے، تو میں کہ میرے پاڑی سے ہی اخیر پاڑا، ٹھیک ہے نا، اینڈ تے اشتہار جو ہکے دا نا ہے، ہکے دا فوٹو ہے کہ جو سارے ذاکران دا نا نہیں دے سکتے، جائیں اخیر پڑھنا ہوئے ان دا نا دیندہ رہنا ہر سال، اشتہار تو دے سامنے ملک دے ذاکر حسین وقت نال تشریف گنا تو 27 فروری مومن پانی تے گمایا کہ پانی تک دیا ذکر پاک تھوڑی کہیں دیئے حسین دی او کوئی گل کہیں دا دل دکھا ہوئے تو معاف کر رہے تو دے فائدہ نہیں گلنا کر دا پھوڑی نال تے ذکر نال محبت کر بس اتنی بیڑا پارے کبری سوکھی ہے وات حشاری چی سوکھا رسیں حیدری آئے نہیں کہ تو میں خوش آمد کراں تے نہ کرنا بانی دی کی تھی کرنا ذاکر دی ہاں 5 12 ویسے خوش آمد کرنی چاہیے ازادار جرا رون دے ہوں دی میں خوش آمد کرے ساں جدی ہاں جاندی ہے جڑا کوڑا وات پٹے میں کو نہیں باندھنا میرے پیو کو باندھا ہی نہ میں کو باندھا ہے ہاں عابد ہاں جالا ہاں ہوں دی میں تھوڑے میں سید فضل حسین شاہ دا پوترا ہوں تو میں او جدی جتی دے تلو جڑی دھوڑ ابرے نا میں سید دی اکھیں دا سرو میں جڑا مخلص ازادار ہے مخلص ذاکر ڈاویں دی رات حسین خیمہ دا خفیہ چکر لاون ہے دیکھاں پردہ دار کتنی حوصلے چ بیٹھے بڑی مہربانی زندگی ہوئی بھائی مرود مولا دے ذاکر سونی ہائے کیتی وے حسین خیمہ دا خفیہ چکر کیوں لاون ہے اللہ کل دی سوچ آیا کیوں ہے یہ گل کو ذاکر زور لے کے نہیں پڑھتے میرے بابے دادی محنت کیوں ہے وجہ کیا ہے نہ آوے امام ہے نا آیا کیوں ہے او ٹائم وقت
امام کو یاد ہے جڑا اللہ نال وعدہ کیتا ہے اور جناب حاجرہ جنہاں کھلے تے گلے تے چھری دا نشان ڈٹھا زمین تے ڈٹھی عام ماں نہیں نبی دا حرم نبی دی ماں تے مالک فرمایا حسین تو تا دیں کربلا جانے تے میں حسین جانا اتھا تے ہیک ماں نہیں اتھا ہیک پتر ضرورت نہیں اتھا پتران یا قطاراں کوئی حوصلے والی ماں ہی بھی کربلا حوصلے والی جرات والی ماں ہی بھی اے نبی دا حرم نبی دی ماں ہے پوتر سامنے ہسدا کھڑے مگر محبت دیکھ ماں دی گلے تے چھری دا نشان ڈٹھا بولو زمین تے ڈٹھی مر گئی بڑی سونی عبادت ہو گئی ہاں واہ واہ زندگی ہوئی تیرے بچڑے تے درجات بلند ہوئیں محبت جا اوکھی گل ہے کہیں دا جوان پتر نہ مرے حوصلے والی ماں ہوئی جڑے چپ بیٹھے ہو میں سمے جڑے حسین دے نو کرو حسین فرمایا مالک کربلا ہیک ماں نہیں تسی ہے کی تھی چکرو کربلا ہیک ماں نہیں کئی ماواں این گلے تے چھری دا نشان ڈٹھے مالک میں حسین وعدہ پیا کرے نا کربلا بڑھڑیاں ماواں جوان پتروں کو تیار کر کے ہر بڑھڑی ماں سی حسین پہلے میڈا بچڑا قربان کر بڑی مہربانی پہلے میڈا پتر قربان این واسطے حسین چاچا عابد زوار صاحب مولا دے ذاکر مولا دے سوزی مولا تو کو رنگ لاوے این واسطے حسین ہے کوئی سوال کر سکتا ہے توارے تے کوئی بزرگ ہے کوئی اہل سنت جماعت دا بزرگ چکرے بھی حسین ایک خیمت دیکھ چاہیے تیرے سامنے نقش ہے جی تسا نال بیٹھے ہو نال پرددار میری ماما بہنا روندیاں پئیں روون دی آواز میری ماما بہنا میں سید تو کو مکان دی دعوت لینا میں تو کو بڑھڑی ماں دا اج وین سڑویندا بلکہ دی حسرت سڑویندا قاسم دی ماں ٹھڈا صاحب بار کے دی قاسم تیری شہادت کو نہ روندی واسطے آج تے کو میں سیرا پاواں واہ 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 میں نوکر میں ہزار دفعہ حکم کر کتنے درد جزادار روندے پہنے یار حسرت ہر ماں دی زندگی ہوئی ہر بڑھڑی ماں دی حسرت ہوندی ہے قاسم دی ماں دی ہے نا قاسم جنہا قاسم پوچھے نا مت روندی کیوں ہے بی بی آدھی ہے تیری شہادت کو نا تیری شہادت واسطے تو میں منتا منی ودیاں ہائے اللہ ماں تیری شہادت واسطے تو میری منتیں او میں منتا لہاونی ہیں تیری شہادت کو نا حسرت گرونیاں غریب ماں ہوئے بڑھڑی ہوئے امیر ماں ہوئے ان دی حسرت ہوں دی سیرا پاؤں حسین خیمہ دا خفیہ چکر لاؤں لے دیکھا میں اللہ نال وعدہ کیتا ہے کالے ڈاویں دا دی دیکھا بڑھڑیاں ماں کتنے حوصلے چ بیٹھی ہیں زندگی دا نہیں پتا زوار صاحب مولا تو بزرگ ذاکر ہیں کوئی کبڑی جی نے وجہ بھی عابد دا ولا ولا نہ چاہتے بزرگ ذاکر احترام ضروری ہے چلو یہ جملے پڑھی ونجا چھوڑیں دا پیاں پہلے پڑھنا زندگی دا نہیں پتا ایک ساتھ آج کل دا پتہ ہی نہیں بندہ ستا پیاں دے مر ویندے رستے ہونے آدھن ہونے تا ودا یار کی تھی ہے افتخار ڈاکٹر دے مالک درجات بلند کرے نوجوان ہی ساڈا ملنگی ڈاکٹر دا بیٹا ہن فوت تھی ہے 40-45 سال عمر رہی بندہ کہ کل واق ودا کردا ہے انہاں کہ آج فوت تھی گئی ایک ساتھ دے نہیں پتا محبت بھائی جملہ پڑھدا پیاں جو رب دی میں رل دینا ایک میں چھوڑ نہ سکتا پہلا خیمہ ملکہ شام عالیہ سین جن دی شہادت میرا بھرا پڑھدا پیا بھائی نصرت عباس ہیں سونے انداز وچ این سین دا حوصلہ دیکھ سناواں بشیر سارا مجمع بولے اے اجازت جولی ودا دعا کرے سے پہلا خیمہ سینی دا نا عظمت شین نال
احترام نال چاونا چاہیے. میں آکھے ملکہ شام تو چپ بیٹھے نہیں. ملکہ شام ڈھیر نہ ہی 99 نہ علی حسین عابد علی دی آنکھ. ہوں چپ کر میں تو لمبا نہ تھی ونجا. علی دی نہیں. علماء کل پوچھ جڑا شام تے کوفے دے بازاری تیری ڈاڈی خطبے بنے نا چاچا لوگ ہک بے کل پوچھ دیاں نہیں علی ہے یا علی دا کوئی پتر ہے. کوئی سمجھ آندی پئی فاتحہ شام ملک شام دا خیمے اے میں کنات لگی ہوئی. اندر کون ہے؟ بھیڑ. کلی بھیڑ نہیں جوڑی پتران دی جھولی چ بلائی بیٹھی ہے. یہ ذہن وچ رکھنا حسین باروں سندا کھڑا ہے تا زیادہ گریا ہو سی مکان زیادہ تھی سی. حسین بھیڑ تے بھڑیاں دیاں گلاں سندا کھڑا ہے. مومن وہ کیڑیاں گلاں ہیں تے جناب حاجرہ کو ذہن وچ رکھیں تا زیادہ روسے ہیں. علی دی دھی دا اصلی دیکھ جناب حاجرہ کو میرا کو سنی بیرا سندا پہ جا بیٹھے یا نیٹ چلدا پہ سندا بیٹھے جناب حاجرہ کو ذہن رکھ تے علی دی دھی دا حوصلہ دیکھ. دوہاں پتراں کو جھولی چ بلا کے ونگریاں چوٹیاں نال پیاری بیٹھی کر دیے تے آدھی بیٹھی ہے میرے لال کالے ڈاویں دا ڈیں. کالے بولو قربانی دا ٹائم تو آدھے بابے کول میں تو آکو مانگ کے گھی نہیں ہاں. کالے ڈاویں دا ڈیں قربانیاں دا ٹائم آگے تو آکو ماں میں حسین تمہیں صدقہ بنا کے دین تو قربان کرنے. سن دے بیٹھے ہو پوترا دے نما حکم کر. بی بی آدھی میرے لال منگ دی ایو کو جان ایک ماں دا سوال ہی وے حکم کل اکبر لیلہ دی جھولی چھوئے تو نہیں اللہ شاہ میں جائے ہائے نہیں کی تھی میں دے دا پیاں. ماں دا حوصلہ دے کیا آکھے تو حسین بولو کل اکبر ماں دی جھولی چھوئے تو آدھی اللہ شاہ دیکھاں ڈوئے پوترا دے نما سا کو کھیر دا حق آنکھو جا یار نہیں ہے دا لفظ کھیر دا حق ہاں زندگی ہوئی سا کو بچے. ہوں ماں دا حوصلہ سنا وا زوار صاحب مسلح تے دعا نمازی بندے مسلح تے دعا کر سیں تیری سین ڈوہاں پتروں کو سامنے کھڑا کے ونگریاں چوٹیاں چمکیا دیا میرے لال اون لے بخشے ساں جیرے ٹائم تو دیاں لاشاں دیکھ ساں. ہے کر چاہیا جو بیٹھے نو کراں اون لے بخشے ساں جیرے ٹائم بولو تو دیاں لاشاں. پتران دا حوصلی دیکھ ڈوئیں ہاتھ قدمہ دے راکیا دے نماں یہ اے شرط ہے نا تو پتران دی شرط تھی حکم ماں کے حکم کرو. ڈوئیں پتر ماں دے قدم چمکیا دے نماں جڑے زوار بیٹھے ہو تو کو مکان دی دعوت لینا جڑے نہیں وے مولا تو کوئی جوڑی دے صدقہ نگری دکھاوے. اما یہ اے شرط ہے لاشاں تے ساری شرط رکھی ہوئی تو پتران دی شرط تھی ساکو اے دسا تیری اکبر دی جاگیر کتنی ہے. جی میں کچھ دا میار ہے تے تسا مرکز وچ بیٹھے ہو سنٹر وچ بیٹھے ہو تھوڑے بندہ ہائے کیتی ہے تیرے اکبر دی جاگیر دا بننا کتنے سنٹر وچ خیمے آئے نا 12 مربع میل. سن دے بیٹھے ہو نا میں ہی کی گال تے اتنا کھڑ بجا ٹائم زیادہ لگ 12 یعنی کہ اے جو میں سنٹر 12 مربع میل انج 12 انج 12 انج 12 انج سنٹر وچ خیمے مولا دے ذاکر سوزی ہائے کر چھڑائے ڈوئیں ہاتھ قدمات راکیا دے نما پتران دی شرط یاد رکھیں یہ تیرے اکبر دی جاگیر دے اندرو لو نہ ماں بنے. کچھ سمجھ آندی پئی ہے بڑی مہربانی. اکبر دی جاگیر دے اندرو لو نہ ماں بنے نہ کھیر دا حق بخشے. جی اکبر دی جاگیر دے تو جو چپ بیٹھے ہیں حسین بارو سنتا کھڑے تو سا رونے ہو شبیر نہیں رونا اور بچہ خوشی دے آسو آنکھاں جا غمی تے نہیں حسین آدھے میرا اللہ حسین امام ہے امام پی آدھے میرا اللہ لاکھ حمدین تیری ذات دے کتنے حوصلے چ بیٹھی ہیں کربلا امام
تیرے لاکھ کروڑا حامدین بڑے حوصلے چ بیٹھی ہیں کربلا والی ماواں حسین خوش تھی کہ ہن اے ربط رل گئے مضمون دا جی میں گلدستہ بزرگاں بنے اوویں پیا سن وینا حسین ٹرے چھڑیندا وینا اتھے ہی ہو سکدا میں چھوڑ دیواں اگا نہ پڑھاں آزا کرتے نہ ہوویں تو میں 1.5 گھنٹہ کے 3 گھنٹے پڑھا کہندی انتظار ہو گیا ای مضمون کو ای ہکے کو پڑھا حسین ٹرے اگلا خیمہ دوجا خیمہ حسن دی بیوہ قاسم بنرے دی ماں 13 سال دا قاسم قالین تے نہیں سیدہ کربلا دی ریت تے ستا پہ قاسم دا سر ماں دی جھولی ماں پیار بیٹھی کر دیئے تے ڈاڑی چمکے اندے نال وہ گل بیٹھی کر دیئے قاسم جی اماں میرا لال تو 3 سالاں دا ہاویں تے تو یتیم تھی ہے میں 10 سالاں دی اجرت منگ دیاں قاسم میں علی دی نوہ حسن دی بیوہ ہاں میں تے کو 10 سالاں یتیمی یاد نہیں آون دی تھی ماما موبائل بند کر 10 سالاں بولو میرے ایک جوان تیری تے ڈاڑی بلکہ مسائب میں تیرے حصے دا پڑھدا پیاں تیریاں ڈاڑیاں مچھاں ہن پھٹ دیاں پیاں میں 10 سال دی اجرت منگ دیاں قاسم دے اماں مانگ میں امیر پیو دا پترا بی بی آدھی میرا لال منگ دیو کچھ اکبر لیلہ دی جھولی چھوئے تیری لاش آوے قاسم آدھے ماں خوش نصیب ماویں جنہ ماں دے پتران دی اللہ شاملی ہے قاسم آدھے ماں میری لاش نہیں آوڑی میری گنڈی آسی ہے واہ واہ جیندے رہو ہاتھ نہ بن حکم کر بل پڑا قاسم آدھے ماں میری لاش نہیں آوڑی میری گنڈی آسی بی بی آدھے میرا لال جرے ٹائم مالک کو پھول چن دے دیکھ سا سندا بیٹھے تے تے داش آئے کی دے کئی بندے ہلے نہیں ان ماما دا حوصلہ تے دیکھ جناب حاجرہ کو ذہن اجرک جیرے ٹائم کیا کہ بشیر دری سین جیرے ٹائم مالی ہائے جیرے اکبر دا تصا بابا پھول چن سی اون ٹائم بولو میں کھیر دا قاسم دی ٹائم دی اکھاں نہیں ساون دے بدل قاسم دے اماں جڑی یا اللہ دی راج دیونی ہوئے ٹھڈا سائی نہیں بھریندہ قاسم دے اماں تو رون دی کیوں ہے بی بی آدھی داری شہادت گناہ رون دی ہر بڑھڑی ماں دی حضرت ہوں دی ایک قاسم آدھے ماں کیڑی حضرت جھولی ودا بی بی آدھے ماں تیری دی قسمت وچے تقدیری میں ہائی لکھ جیندے رہو بس دے رہو بال پڑا چل گئے قاسم دے اماں جڑی شے اللہ دی راج دیونی ہوئے اماں ٹھڈا دائی نہیں بھریندہ تیری اکھائیں میں پیاں وسدی ہیں جی میں ساور دے بدل وسدن بی بی آدھے میں دلال دی یادت گناہ رون دیا ہر بڑھڑی میں دی حسرت ہون دیئے قاسم آدھے ماں کیڑی اثرات جے مسلح درونی میں لو دیکھ بی بی آدھے ماں تیری دی آیا قسمت وچے تقدیری میں ماتم کرنا نوکرہ اور میں کچھ چھوٹے سان وچے
بی بی آجے میڈا بچڑا یان جوان تھی آئے اتے مروی مال جی او تیرے سیرے دے کھان کی تے بجڑا مار ویسیا سکھ دی لکھ واری نوکر ہاتھ نمان حکم گر اگلا وائن میری اماں بیڑا توالے سے دوائن تو سوئی مکان دیونی ہے جھولی ودا دکھا وائن انا وائنہ تو میں بابے نال چھوڑا ہوں محرم میں جگہ پڑھ دے نہیں تھی چھوڑ لیندہ جرہ ہون وائن کردہ بھی ہوں قاسم دے اماں تون پیا دیئے میرے جاجے غریب کو آج دری جانی ہے میرا جاجہ میرا ہاتھ ناب کے گلیاں چھائی تکین ویندہ ہے میرے گالی جبہی پہ آگیا دے گالے بلال میرا دلہ دے میں تکو سیرہ پہوا جی بابا حکم کر زندگیوں میں انہا بالا کو روندہ دیکھ میرا جاجا دیں بڑی ماں گنالا بنری گنالا میرا جاجا دیں گادم لال تو مدینے والوان میرا جاجا دیں کوئی دا غریب دا بچونجا جڑا مکینہ چھلن والو یہ لوگوں سمجھے انہا ہائے کی دیئے بسم اللہ جڑے چپ بیٹھے ہوئے تا بے تحاشر ہوندے پہن جڑے جہاں سچین دے بیٹھے حسین کی تھے حسین باروں سندہ کھڑے اگا نہیں گیا واپس جڑی عادتی بھائیوال بلکہ عادتی نہیں میرا بابا پڑھدا جڑی وادتی بھائیوال ہے بھین دے خیمی ہے ملکہ شام آلی حسین دے خیمی راج گرون اکبر دا بابا آدھی ایک گدان روئے ود گئے روائی بی بی آدھی ود کیوں ودہ رونے تیرے رومن ودے میں ماں دی قبر چھوڑی بی بی آدھے ود کیوں ودہ رونے تیرے رومن ودے میں روندیاں دیاں چھوڑی لکھ واری آکھا زین تو بوجھ ہٹا تے کو جملہ پڑھے سنے دا پیا کہ مسائب دا حسین آدھے آلیہ بین تیری بیوہ بھر جائی روئے قاسم دی ماں دکھا وین کیتے سیادہ دے آلیہ بین میرا دلہ دے میں قاسم کو سیرہ پاواں ان دی بڑی میں آدھی حضرت مٹاواں بی بی آدھی یتیم کو سیرہ پہنے وات روندہ کیوں ہے باویں دا حسن یاد آئے سیادہ دا ایڈائیں بھرا ڈاڑے یاد آنے مگر میں حسن کو نہیں روندہ میں اپنی قربات کو روندہ بی بی آدھی غریب نصداق حسینہ دے روندہ ہی واسطے ہیں جی میں آج قاسم کو سیرہ پیا پہنا آج میرا پہلا وقت ہو گیا کہ سونی ہے کی تھی بھی میں یتیم کو سیرہ پاوا ہاں جنت جو کھانے منگوا ہاں میں ڈاڈا غریب ہاں ٹھڈا صابر کدی غریب نہ صدا دیتے پترے تے سامان میرے ذمہ لا ڈاج میں دینی ہاں وری میں دینی ہاں لاواں لے کپڑے میں دینی ہاں بہت تھکا بیٹھیں مولا دے ذات کر دوں گن کی آخری ازادار تک ان لفظ ہائے کر چھوڑیں
جڑا ہے نہ کرے سی میں کچھ ہی نہ منیندا بی بی آدھی زیور میں دینی ہاں سونے چاندی دے مک گئے تا کل دیگرے لے میرے رلے چپے سی بڑی مہربانی زندگی ہوئی حق ادا کیتے سونے چاندی دے مک گئے بولو کل دیگرے لے میرے رلے چپے سی حسین دے آلیہ بھین تو یتیم دے سگن منا میں قاسم دا عقد نانے دے صحابیاں چ پڑھائی آما سن دے بیٹھے ہو کئی اعتراض کر دیں ملا کے شادی نہیں تھی کوئی زوار بیٹھے جنہیں ڈامی تو منائی ہوئے ہون اگر ڈامی تو سوان کے منائی ہوئے لگتا ہے قاسم دی بارات ہون ٹر دی پئی ہے یہ دو کم جڑے حسین کربلا دے میدان وچ کیتے ایک آخری نماز سجدہ سن دے پئے ہو تے قاسم دی شادی کہ تواڈے ساڈی والی شادی خوشیاں والی شادی نہیں حسین نانے دا دین مکمل کیتے حسین آدھا نہیں کہ میرا نانا محمد اپنے منن والا کو دعا کر دے دو کام وچ ایک نماز شب جے کو تہجد دے ہو تہجد پڑھ نبیوں دا سردار دعا کر دے تے اگر دھی جوانی جتنا جلدی تھی ہوئی اون دا عقد کر میرا نانا محمد کو دعا کرے سی اے نہ دیکھ جو میں اتنا جہیز کٹھا کرنے جڑے چپ بیٹھے حسین رو کے فرمائندے میرے کول تا پانی کوئی نہ حسین شریعت مکمل کی سن دے پہ ہو نا وہ جڑا عروسی کھڑا نہیں کوئی زوار بیٹھے تو ہاتھ اتنا کرے جڑا دیکھا ہو نا وہ جڑا عروسی اتنا ہوں گھوٹ ہی بن دے باراتی ہوں دیویں نا اتنا ہی صرف اعتراض کر دیں مضمون آپ کو نہیں آندے ہوں میں نہ پڑھتا کڑا تو نہ ذاکر کو مضمون آندے فضل حسین شاہ تے صابر حسین شاہ تبارک اللہ دی محنت ہے سن دے پہ کوئی فخر ہی نہ کھڑا کردا بھی لوگ یاد نے پیو ڈارے دا نا چندے جنہاں دی محنت بندوں دا نا نچاوے تو خون وچ فرق ہے آیا پہ جائے ذاکر دی محنت دا لفظوں میں نا چندا بزرگاں دا حکم ہے حسین دے آلیہ بہن تو یتیم دے سگن منا میں قاسم دا عقد بھول گئے ہو اتنی گلاں کر کے میں کو یاد دن اتھوں میں چھوڑے نا تے دو چار گلاں پئیاں میں کیتیاں حسین دے آلیہ بہن تو یتیم دے سگن بنا میں یتیم دا عقد نانے دے صحابیاں چ پڑھائی آواں پتھر دی آکھی دا قابو کر گالی نہ کرو ستویں قدم تے حسین گے یا بھین دا وینا دا ہے میری غریبی ہائے میری غریبی حسین پچھا تے والے آلیہ بھین کہیں شاید دی کمی کہیں شاید دی کمی بی بی آدھی نہیں حسین دعا پاسوں میری ذمہ واری ہے حسین آدھے وقت غربہ دوین کیوں کیتے ہی ٹھڈا صاحب آر کیا دی حسین تو امام میں تو جان دیں ہاں نوکر پتریتیاں شادیاں سگن ضروری ہوندن سگنا چ مہندی ضروری ہوندی ہے بہت تھکا بیٹھا ہے مہندی تا لاپو سی بی بی آدھی پانی کی تھوکی نہ وانا بس دے رہو میری ماما بہنا اے سونا روندے پہ نزادار تو کو مکان دی دعوت لینا تے تو آدھے حصے دے سگن کھڑا پڑھدا مہندی کس نہ لوندیاں ہو پانی نہ سارے بولو یار اتنے تھکے بیٹھے ہو کیڑی غربت کھڑا تو سن میں نہ سائد ہوندی بی بی آدھی مہندی تے لب پوسی پانی جو کوئی نہیں پانی ہاں دریا پہ چل دے ہیں چوپ بیٹھے نین دریا چل دے پہ مگر سیدہ دے علی غربت سیدہ دے پابندی آئی نہ سید پیویں نہ انہوں دے بچے پیویں نہ انہوں دے مہمان پیویں مسلمان پیندے پہن سیدہ دے حیوان ہی تسے ہیں حسینہ دے آلیہ بہن تو علی دی دھی تو چاہویں تو کوثر ہی مگا سکتی جنہاں دا کی دے بولن زوار صاحب علی دی تھی کوثر نہیں مگا سکتی مگر انہوں نے امتحان نہیں حسینہ دے آلیہ بہن تو جنت جو مگوا سکتی مگر ایو جیاں پانی تجویز کر میرے منن والے میرے عزادار میرے روون والے قیامت تک یاد کر کے روندے رہویں میرا ڈاڈا پڑھدا وانج بیٹھی ایک خیمے وچ بی بی جوڑ کے شکل نمانی
اجو آکھن لگی ہے نواں اکھاں کو بی بی زینب درد رجانی کیا کہ تیری سین ٹھڈا صاحب ہر کیا دیئے لا گھن گھوڑا تساں وس بو اکھاں دیا منتہ کھڑی کر دیئے میں کہوں آج بھی لڑیند ہے پانی میری وطن دے بزرگ جوان میری امامہ بہنہ تو سین ہنجوان دا پیالہ بھرے اکھیں دا پانی کٹھا کر کے توں بھین کو لئیے جن دی اولاد کوئی نہیں عقل مار کے دی کلثوم بھین توں یتیم دے سگناں دی مہندی بنا میں پردہ داراں کو وینیاں ساڑا میاں حسین دسے وقت تھوڑا ہے کٹھیاں تھی وہ اے سگن مناؤ قاسم کو میندھی لاونی ہے بہت تھکا بیٹھے ستویں قدم تے تیری سین گئی چٹے سارا لی دئی جناب فضا گوہاں لئیے ہاتھ بن کے دی علی دی دھی انہاں ڈکھاں واسطے انہاں راتی واسطے تو میں تیرے نانے محمد کول ہاں زندگی بڑی مہربانی ٹھیک نا لفظ نہیں تو بولیں انہاں ڈکھاں واسطے میں زندگی ودوائی آئی اے سرداراں دا کام نہیں ہوندا اے کمیاں دا کام ہوندے میں ویندیاں میں پردہ داراں کو اطلاع دیندیاں آوازاں دے اما فضا بیبیاں کو آنکھیں جلدی آمین وقت تھوڑا ہے میرا ڈاڈا پڑھدا ہر ایک خیمے دائی فضا اتے ودی وی کانڈھاں پھیرے آدھی جلدی آؤ تساں دیر نہ لاؤ آج حسن رضا دے ویڑے پردہ دار بی بی آدھی فضا کیوں آؤں فضا ماتم کر کے آدھی جوڑ کے بنرا قاسم کو آج چاچا پیندس سیرے ان سگن ابن حسن دے ذرا آؤ تھی وہ تکھیرے جلدی آؤ میری امامہ بہنہ میں پہلے آکے توڑے سے دے سنگن پہ پڑھ دے ندی مہربانی جو روندے پین میری امامہ بہنہ گواہی دے سے تسیں گواہی دے سو جدہ بنرے دیاں قریبی رشتہ دار کو اطلاع ملے نا ساڑھے ملے میندی دی اے آخری سگن تے ایم سگن محبت شاہ میل علی رات پھپیاں چاچیاں ماسیاں بہنہ سن دے بیٹھے ہو کٹھیاں تھی کہ بنرے کو میندی لیندین آخری رات تے جدہ اپنے اپنے گھروں ٹر دی ہیں گھر وانج رو میں جے لفظ سمجھ چاہوی تھا روڑ نہ آوی سوچیں صحیح جدہ بنرے دیاں قریب رشتہ دار اپنے اپنے گھروں ٹرن خالی ہاتھ نہیں ٹر دیاں ویلاں چاہ کے ٹر دیاں قاسم دیاں پھپیاں گئے ویل کو پینگے چچائے گئے ویل کو انگر نال لائے اکمائے جیندہ منہ کوفے تو پھر گئے آدھیا ہوا میرے لالا دی جوڑی بچڑے نوکرہ زندگی ہوئی او مامے دے بچڑے دے سیر دیکھو زندگی ہوئی ایو کوئی شادی آئی ایے سگنین ڈامی دا نہیں ابرے قاسم ماں دے خیمیہ کیرے ٹائم جیرے ٹائم اکبر گھوڑے تو لہ گئے ایو آخری میں جھولی ودا رات جری گال ماں کی تو یادی میں نہ کیا کھا ماں اکبر لیلہ کلوے تیری لاش آوے اکبر زین تو محبت شاہ لہ گیا قاسم آئے ماں دے خیمے اے سامنے ملک میرو دیکھے انو قاسم ہے ماں موئی پاسے کیتے قاسم انو ہے ماں رخ چین کیتے قاسم انو ہے ماں دا رخ ای پاسے قاسم ہی پھر دا ہے ماں ہی پھر دیئے جڑے جوان بیٹھے ہو قاسم ٹھڈا صاحب ہر کیا دے میڈا اللہ سچا دے انشاءاللہ یقین کوئی نہ ہو نوکرہ زندگی ہوئی چھوٹے بچے روندے پہنے یار پیو ماں کو نصیب ہو میں کیا خیس بولو میرا اللہ سچا دن انشاءاللہ یتیم کوئی نہ ہوئے بی بی آدھی آج یتیمی یاد آئی
10 سال میں تے کوئی یتیمی یاد نہیں آوان دیتی منگا تیو کو جائمنا کل اکبر ماں کلوڈ ایک اکبر دی ماں منت پوری کی تھی بیٹھی گئی تیری توجہ ہی نہیں کیڑی منت تھی او چٹے وال رنگین کی تھی بیٹھی ہے اکبر دے جگر دے خون نال ہائے ہائے تو وجہ جیندہ کھنے قاسم آدھے اممہ میں کیا کرن تیڈو آمہ تو نراز تھین دی چاچے دو ونجاؤ اجازت نہیں دیندہ سجی ہاتھی تعویز ہا امام حسن آخری ٹائم دیتا جڑا ماں پوتر تے مشکل ٹائم آسی نہ کربلا دے میدانی یہ تڑپ سی یہ توڑا کم یہ تعویز کرے سی یہ ماں پوتر گلہ پہ کر دیں یا تعویز سجی ہاتھی تڑپ ہے ہائے ماں پتر کھولے تعویز نہ وڈے برا حسن دا چھوٹے برا حسین تو خط تھا پڑھانے پہلی 70 دے لکھو آیا مدینہ چھوڑیں تا قاسم دیوں دی ماں کو نال ضرور گھن ونجیں دوجی 70 قاسم کو بن رہی بناویں بھاویں ہک لازے دا بناویں اکبر دی جاگیر دے وچ میرے قاسم کو قبر دی جا ضرور دیں بڑی مہربانی محنت دا صلہ مل گیا وانج میرا لال میرا دلہ دے اڑتے کو چاچا بولو خالی نولے سی حسین کی تھا محبشہ کئی جا کر پڑھ دیں جو حسین کرسی تھے نہیں اچھے جن ٹبے تھے حسین بیٹھے انگلی تے حساب بیٹھا کریں دیں کتنا خرچ ہو گئے کتنا بقایا بچ گئی ہے قاسمی ہوئی ہے جی میں جھک دو پانی آندے چاچا سلامی ہوئی ہون میں دے داں دیکھا تمہیں کو موت دی اجازت کی میں نہیں دے دا حسین فرمائے میرا لال ہون کوئی ماں کو وڈا سفارسی کی نے زندگی ہوگی تو ہی کو روک میں پڑھنے یہ انہوں دی محنت ہے یہ نہیں کہ بندے چپ کر ونجے تے مضمون بھول ونجے ہی کہ لفظی پہاڑ تو وزنی ہے ماں تو بولو ماں کل کوئی بڑا سفارسی کی نے قاسم آدھے چاچا موت اجازت دے نہ دے تیری مرضی ہاں وڈے بھرا دا خاتی جڑے اجاں چپ بیٹھے ہو حسین کو بھامیں اکبر دی موت کھا گئی ہے تلیاں ٹیک کے حسین اوکھا اٹھائے فرمائن جلدی دے مدت تو بعد میں حسن دے ہتھاں دی لکھی ہوئے تحریر پڑھ دا حسین خط کی دے پہلی 70 ہونے ڈس گیاں مدینہ چھوڑیں قاسم دیوں دی ماں کو ضرور نال قاسم کو سیرہ پامیں قاسم دی میں سیرہ دو دیکھ کے مدینے دو منہ کر کے آدھے آن دیکھ قاسم سیرہ پاتی کھڑائیں موت دی اجازت ہی نہیں میں اکبر دی جاگیرج قبر دی جا ضرور نہیں میں شاہ فرمایا میرا قاسم بچڑا شالا تو تاں جیویں جگتے چاچا تیدا جیندہ بدے ہک تین بچڑے دی ترتے میں کو ویر حسن آ یاد ویندے جدہ دید بوندی تری پاگتے ہون کیویں موت دی اجازت دیواں تیری ماں دے آکھے لگ سید دیوان ایک بے نالو جو بہالے ہو میں تو کو گھوڑے تے سوار کرنے جڑا اوکھا لاسی کو چائے گھناونے اللہ جانے میں کو گھوڑے تے کون سوار کرے سی سید دیوان ماں کو آگ وہ تیار کرے میں گھوڑے تے سوار کریں ہون جڑے جوان بیٹھے ہو 13-14 سالن دے قاسم خوش تھی ہے قاسم دا حوصلی دیکھنا ہے اگو ماں دا حوصلی دیکھنا ہے میری اماں بڑا توارے سے دا لفظ قاسم خوش تھی ہے کتھا ہے ماں دیکھے میں اماں مبارک کیڑی گل دی اماں میں کو موت اجازت مل گئی ہے
بی بی آتی ہے موت اجازت مل گئی ہے، میڈو کیوں ہیں، میدان تو کیوں نہیں گیا؟ حوصلہ دیکھ، حوصلہ، موت دی اجازت ملی ہے، میڈو کیوں ہیں، میدان کیوں نہیں گیا؟ قاسم آدھے ماں اپنی مرضی نال نہیں آیا، چاچے امام آکھے، چاچے امام، چاچا بھی ہے نال امام بھی ہے معصوم بھی ہے، چاچے آکھے ونج ماں کو آکھ وہ تیار کرے، میں گھوڑے تے سوار، توجہ کر، جھولی ودا پن، بی بی آدھی ہے میں علی دی نوہاں، حسن دی بیوہ ہاں، حسین دی بھرجائیاں، راز امامت کو میں جان دیاں، چاچے تے کوئی نہیں بھیجا، اتنے تے تیری شہادت قبول ہی نہیں تھی انہیں، جتنے تے کوئی چاچے جائی موت دی اجازت نہ دے ہوئی۔ سن دے بیٹھے ہو، جتنے تیوں حق مار نہ بخشے، ون چاچے جائی کل موت دی اجازت گھن، حق ماری بشکوا۔ سن دے بیٹھے ہو، قاسم آدھے ماں میں کی میں ونجا، میں کچھ چاچے جائی کل شرم آن دیئے، ہاں بی بی آدھی وقت میں تیرے نال جل دیاں، میں سفارش کر دیاں، میرے دیکھ سے در روسے جدہ ماں پوتر ہیں نا، اکبر دی بھین دے خیمہ دے قریب، سیدادہ اکبر دی بھین دی کیڑی حالت، مٹی تے بائے کے وال کھلے ہوئیں، تے ہولے ہولے وین بیٹھی کر دیئے، تے آدھی بیٹھی اکبر انہاں بھینی دا جیون کوڑے، جنہ بہنہ دے اکبر نے بھیرا ٹر ونجن، تیری سینہ دی قاسم تو اتھے رکوان، حسین دی تھی اگے ڈکھے وین بیٹھی کر دیئے، انہ دا بہو نقصان تھیے، میں ویندیاں اپنی نوہ کل، تو خیمت سن دے بیٹھے ہوئے مضمون اوکھن، اے نہیں کہ چھڑا بس نوہ پڑھ اٹھی جاگ وے سیریاں والا اتھا کچھ لگ دیئے، 2 منٹ نوہ پڑھ کے بندہ بھاج بنجے، انہوں دا خزانہ جڑے 5 گھنٹے پڑھ دی ہیں، جڑے بڑھڑے بیٹھے جنہاں میرے ڈاڈے فضل حسین شاہ کو سنا ہو سی، انہوں دی محنت کھڑا پڑھ دا۔ بی بی آدھی تو اتنی رک، میں جڑا ایمیں نوہ کو گل لاؤں نا، تے اکو دیمہ اکبر دی مکان، تو میری کانڈا لے پاسو آ کے کھڑ ونجے، وقت میں تے کو موت دی اجازت گھن دے ساں، حق ماری، بولو بڑی مہربانی۔ حسن دی بیوہ حسین دی دھی کو لا کے مٹی تے بیٹھی، میں گالی چباہم پاتی ہیں، سار چمکیا دیئے سردار حسین دی دھی، اجڑ تواکی گئیو، این اوکھے ٹیم تو اڈے دروازے تے کوئی سوالی آوے، انہوں اشارہ کی تے قاسم ہن لنگا میں نوہ کو گل لئی بیٹھی ہوں، گل مار کے آدھی ہے میری دی اوکھے ٹائم کوئی سوالی آوے، خالد نول سے آدھی ہے نہیں چاچی میں حسین دی دی ہے، گل مار کے آدھی ہے میری دی میں پلہ نہیں ہے، آواز آنے چاچی حکم کر میری زین آدھی ہے میری دی ذرا پچھا دے دیکھ، سید میں نے دیکھیں حسین دی دی چھائے سید آدھا تک قاسم روندہ کھڑا ہے، حقل مار گیا دیا چاچی دیدہ بچڑا روندہ کیوں ہے، حقل مار گیا دیا میری دی موت اجازت گھنانا ہے، حقل مار گیا دیا میری دی حق مار بشکوانا ہے، حسین دی دھیوین کر گیا دیا چاچی حق مار بچکی بیٹھی ہیں، موت اجازت دیتی بیٹھی ہیں، ساریاں گلہ منی بیٹھی ہیں، اپنے پتر کول پوچھ دے ساریاں گلہ منوائی ویندہ ہے، ایدے کول پوچھ دے ایدے پات میں کین ونجنا ہے، او جیندہ نہ پے گرائے ونجے جی
جڑے گال بجھ دے دے بعد میں شام ونجنا ہے زینت ممبرن مداح اہل بیت شہنشاہ مصعب ذاکر باقر خان بلوچ انہوں نے بعد شہنشاہ مصعب ذاکر ابو ذر خان زنگی اخنوتک انہوں نے بعد شہنشاہ مصعب ذاکر ملک مرید عباس حرل انہوں نے بعد شہنشاہ مصعب ذاکر